وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يبيتون لربهم سجدا وقياما. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلوات و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ پڑھنے دے شرف حاصل کیتا. اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے اپنے بندیاں دی ایک خاص نشانی عطا فرمائی اور ارشاد فرما کہ جڑے رحمان دے بندے نے انہاں دی نشانی ہے کہ والذین یبیتون لربہم سجدا وقیاما، کہ انہاں دی راتاں اپنے رب دی یاد دے اندر سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں نے. یعنی کہ رب تعالیٰ نے دسیا کہ انہاں دی راتاں سو کے نہیں گزردیاں. جڑے رحمان دے بندے نے، جڑے اللہ دے خاص بندے نے، انہاں دیاں راتاں اپنے مالک دی بارگاہ دے اندر سجدے قیام آہوزاری دے وچ اپنے مالک دی بارگاہ چ رو کے گزردیاں. اج میں آپ احباب دے سامنے انہی لوگاں دا تھوڑا جا تذکرہ چھیڑنا ہے کہ جڑے اللہ دی بارگاہ وچ اپنی راتاں جاگ کے گزارتے ہیں. حاضرین محترم، اللہ کریم نے قرآن مجید کے اندر بار بار دن دا بھی ذکر فرمایا اور رات دا بھی ذکر فرمایا. قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا کہ اسا رات نو سکون لی بنائے گا، اور ارشاد فرمایا کہ اسا رات نو ڈھانپن والا بنائے، پردے پاون والا، پردہ پوش، ستر پوش. اور ارشاد فرمایا کہ اساں دن نو انسان دے واسطے کم کرنے والا بنایا. مگر حیرت دی بات ہے کہ اللہ کریم خود ہی فرما رہے نے کہ انہاں دی راتاں سو کے نہیں گزر دیاں، فرمایا انہاں دی راتاں جاگ کے گزر دیاں نے. ہن میں پڑھا قرآن بھائی انہاں لوگاں دی شان وچ پہلے
جمعۃ المبارک دے خطبے دے واسطے وقت بہت تھوڑا ہوندا ہے، عنوان بڑا طویل ہوندا ہے، میں کوشش کراں گا کہ تھوڑے وقت جامع اور زیادہ گفتگو ہو جائے۔ یہ واسطے مینوں تہاڈا ساتھ درکار ہے۔ ایک باری سبحان اللہ بولو، میں پڑھا قرآن بھائی۔ اللہ کریم نے ارشاد فرمایا هو الذی جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا ان في ذلك لآيات لقوم يسمعون۔ پروردگار نے ارشاد فرمایا هو الذی، او ذات جعل لکم اللیل لتسکنوا فیہ والنہار مبصرا، اوہی ذات جن نے تہاڈے واسطے رات نو سکون والا بنایا۔ ہن رات سکون واسطے یہ قرآن دا فیصلہ لتسکنوا فیہ۔ اللہ فرماتا کہ اساں رات نو سکون نہیں بنایا، مگر جائے حیرت ہے کہ اللہ والے رات نو سکون نہیں کر دے اور رات نو سوندے نہیں، کیونکہ اصل بات اللہ والے دی سمجھے چاہیے۔ اللہ والے نے دسیا کہ اللہ نے رات سون لی نہیں بنائی، سکون لی بنائی ہے۔ اسی دنیا دار سمجھ رہے ہیں کہ شاید ہو رہے سو کے سکون ملتا ہے، پر اللہ نے فرمایا قیام، انہاں دسیا کہ رات نو کھلو کے سکون ملتا ہے، رات نو سو کے نہیں، رات نو خودی بارگاہ چ قیام کر کے کھڑے ہو کے سکون ملتا ہے۔ اساں دنیا داراں نو رات نو سو کے سکون ملتا ہے، انہاں نو رات جا کے سکون ملتا ہے۔ اسی رات نو بستر تے لیٹ کے سکون لینے ہیں اور رات نو مصلے تے کھلو کے سکون لیندے نے۔ سانو سکون وچ سکون ملتا ہے، انہاں نو دی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون ملتا ہے۔ نہیں بولے تسی سبحان اللہ۔ ایک کوشش ہور کرو بلا، جڑا واقعی تقریر سنن آیا او بولے تے اپنے نال دے بندے دا ہاتھ چوک کے بولے سبحان اللہ۔ ہن اللہ نے قرآن وچ انہاں لوگاں دا تذکرہ فرمایا جڑے راتاں جاگدے نے تے جا کے سکون لیندے نے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا۔ پروردگار نے فرمایا وہ جڑے اللہ دے بندے نے انہاں دیاں راتاں سو کے نہیں گزردیاں۔ اللہ نے فرمایا کدے راتاں نو جاگ کے کدے قیام دی حالت وچ اپنے رب دی یاد کردے نے۔ فرمایا کدے رات نو سجدے دی حالت وچ اپنے رب دی یاد، کدے قعدے وچ بیٹھ کے اللہ دی یاد کردے نے۔ اللہ نے فرمایا والا جنوبہم، فرمایا جے کدے راتاں نو لیٹ جان او زندہ لاش دی طرح نہیں ہوتے۔ اللہ نے ارشاد فرمایا راتاں نو کروٹاں بدل دیاں بھی اللہ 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 کر دینے۔ اللہ نے فرمایا راتاں نو کروٹاں بدل دینے، پھر بھی انہاں نو رب دی یاد سون نہیں دیندی۔ اللہ نے قرآن وچ مختلف طریقیاں دے نال انہاں دا ذکر فرمایا۔ پروردگار نے ارشاد فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون۔ پروردگار نے ارشاد فرمایا ایمان والے کیڑے، فرمایا انما المؤمنون، سنو مومن دی نشانی۔ اللہ فرماتا اذا ذکر اللہ، جدو اللہ دا ذکر آ جائے نا، جدو انہاں دے کناں وچ رب دا ذکر آ جائے یا انہاں دے لباں تے خدا دا ذکر آ جائے، اللہ فرماتا واجلت قلوبہم،
انہاں دے دل پھڑک جاندے نے. میں اج جمعے دا خطبہ اس واسطے عنوان لے کے آیا کہ آ جڑا نوجوان طبقہ بیٹھے نا میرے سامنے ہورے کسے نو جاگن دی توفیق مل جاوے. اج میں تانوں رات جاگن دی فضیلت سنانی ہے. آ جڑا سامنے دربار ہے نا حضرت بابا جی ملک شاہ صاحب ولی رحمت اللہ علیہ دا، نال ہی دربار شریف حضرت بابا جی تلے شاہ صاحب ولی رحمت اللہ علیہ دا. آج انہاں دے آج بھی میاں صاحب نے فرمایا نا اچھے ٹبے شیراں ملے، اچھے ٹبے شیراں ملے. او جڑے شیراں نے اچھے ٹبے ملے نے نا، پتہ کئیاں صدیاں دے بعد کیوں بھی اج انہاں دا نام ممبراں تے بیٹھ کے لیا جاندا ہے، کیونکہ انہاں راتاں سو کے نہیں گزاریاں، انہاں راتاں جا کے مصلے تے گزاریاں نے. اج بھی انہاں دا تذکرہ ممبراں تے بیٹھ کے کیتا جاندا ہے. صدیاں گزر گئیاں، اج بھی انہاں دیاں راتاں دے جگراتیاں دیاں تعریفاں رب دا قرآن پیا کر دے. میں چاہنا میری ملت دے نوجوان نوں رات جاگن دی توفیق مل جائے. رب کول دعاواں کردے ہو نا، ربا تیناں دی خوشیاں عطا کر، تیناں دے ہاسے عطا کر. کدے کدے رب کول رات دے پچھلے پیر دا رونا بھی منگیا کرو، اودے کول رات دے پچھلے پیر دا رونا بھی منگو. اللہ نے فرمایا مومن او انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم. اللہ فرماندا مومن او جد او دے سامنے اللہ دا ذکر آ جائے تے انہاں دے دل پھڑک جاندے نے. حالانکہ رب دا دل ذکر تے اطمینان دیندا ہے، سکون دیندا ہے. الا بذکر اللہ تطمئن القلوب. پھر انہاں دے دل پھڑک دے کیوں نے، تڑپ دے کیوں نے؟ اللہ دا ذکر تے دلاں نوں سکون دیندا ہے. او کیوں پھڑک دے نے، او کیوں تڑپ دے نے؟ ایدی وجہ کی ہے عشق دی ایک منزل اے ہوندی ہے کہ دل کردا یار دا ذکر ہوندا ہی رہے، ہوندا ہی رہے. پر عشق دی اگلی منزل اے وے کہ یار دا ذکر آیا نہیں تے دل پھڑکیا نہیں، اوتھے پھر یار دا ذکر سنیا ہی نہیں جاندا. اے عشق دی اگلی منزل ہے. اللہ نے انہاں ولیاں اپنے ایمان والے تے اپنے یاراں دا ذکر فرمایا. میرا دل کردا میں دا ترجمہ حضرت سخی سلطان باہو کول کروا کے دیواں. عارفاں دے سلطان دا بڑا ہی میٹھا جو ترجمہ فرمایا تے آپ ہی رجا فرما دے نے راتی رتی انہاں نیند نیا ہوے آئے تے دن بہت حیرانی عارف دی گلے آواں رب جانے کی جانے نفسانی کر عبادت کچھ ہوا چلتی بھی تیری ضائع گئی ہے جوانی. ہوں میں قربان تیناں تھی باہو جنہ ملیا پیر جیلانی. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. یا اللہ اس سالو اپنی امی نال حج کر کے آوے جڑا سب تو اچھا بولے سبحان اللہ. ہاتھ چکنا زندہ بندے دی نشانی ہوندی ہے. اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چاہ کے بولو اچھا بولو سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا انہاں دیاں راتاں نو کروٹاں نا چار پائی دے نال نہیں لگدیاں. میں پھر پڑھاں قرآن بھائی، اسی نہیں بول دے سبحان اللہ. اللہ نے رضا فرمایا تتجافا جنوبهم عن المضاجع
پروردگار نے ارشاد فرمایا انہاں دیاں کروٹاں رات نو بستریاں دے نال نہیں لگدیاں اللہ نے ارشاد فرمایا رات نو اللہ دی بارگاہ وچ دعاواں کردے نے دالے ساری ساری رات روندے نے عارف کھڑی میاں محمد بخش نے اے دا ترجمہ جو فرمایا کہ آپ ارشاد فرماندے نے رات پوے تے بھائی رات پوے تے بے تردانو نیند پیاری آوے درد مدانو یاد سجن دی اس تے آیان جگہ انہاں دیا کروٹاں رات نو بستریاں نال نہیں لگ دیاں اللہ نے ارشاد فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا وہ اپنے رب نو رات نو گڑ گڑا کے نا خوف تے امید نال کدے خوف تے کدے امید کدے رجا کدے خوف میں اس پینڈے پاواں مینوں وقت درکار ہے پھر کدے عرض کراں گا تھوڑا اگے چلیے کونین دی والی صلی اللہ علیہ وسلم دی ساری ساری رات جاگنا بولو سبحان اللہ ساری ساری رات جاگنا مینوں ایمانداری نہ دسو سارا جگ جاگے نبی نو جاگن دی لوڑ کیڑی سی رب دا قرب بھی حاصل ہے رب دی محبوبیت بھی حاصل ہے رب نہ ڈائریکٹ گل بھی ہے پھر جاگن دی وجہ کی ہے کیوں جاگ دے صحابہ نبی پاک نو کہ نبی پاک صحابہ نو یہ دعا دیندے سن کہ اللہ کرے رب توانو صلاۃ الابرار عطا کرے او جڑی نماز ابرار پڑھ دے نے نا 5 ویلے تے سارے ہی پڑھ دے نے جڑی ابرار پڑھ دے نے او جڑی ادھی راتوں رات ڈھل جاوے تے پڑھی او جنوں تہجد دی نماز کیا جاندا ہے او نماز عطا کرے اللہ توانو صلاۃ الابرار عطا کرے گرامی قدر حضرات او صرف نمازاں دی رکعتاں دی گنتی ہوئی نہیں سن پوری کر دے ان نماز دے وقت تو علاوہ بھی ہر ویلے خوف الہی وچ رہندے سن ہر ویلے خوف الہی وچ او صرف رکعتاں دی گنتی پوری نہیں کر دے او رکعتاں نہیں گن دے او ہر ویلے خوف الہی دے اندر رہندے نے او اپنے رب نو کدے رو کے کدے امید نال کدے خوف نال پکار دے میرے نبی نو کی لوڑ سی ساری ساری رات جاگن دی جدو ساری رات جاگ کے میرے آقا دے پاؤں مبارک متورم ہوئے نا جدو پنڈلیاں مبارک سوج گئیاں تے محبوب تے دکھے چ نہیں نہ ویکھے جاندے یار تے دکھے چ نہیں نہ ویکھے جاندے اللہ نے رضا فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا پروردگار نے ارشاد فرمایا چادر دی بکل والیا فرمایا ساری رات قیام نہ کریا کر فرمایا کملی والیا ادھی رات قیام کر لیا کر ادھی رات آرام کر لیا کر نوجوانوں جد یار دی واری آئی اللہ نے فرمایا سونیا قم اللیل الا قلیلا جدو میری تے دعا دی واری آئی اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا ساڈی باری آئی کہ سانو کہندا ذکرا کثیرا ذکرا کثیرا میری کثرت نال یاد کرو فرمایا مینوں دن بھی یاد کرو میری رات بھی یاد کرو سانو رب کہندا ذکرا کثیرا جدو یار دی باری آئی فرمایا قم اللیل الا قلیلا سانو کہندا بہتا کرو یار نو کہندا تھوڑا کرو
تے معاملہ ہو گیا الٹ. جنہاں نو فرمایا قلیلا تھوڑا کرو وہ ساری رات جاگن، تے جنہاں نو آکھیا زیادہ کرو انہاں ساری رات کراڑے مار کے تے خراٹے مار کے گزار دیتی. بابا بلے شاہ نے آکھیا سی اٹھ جاگ کراڑے مارنا ہی یہ سون تیرے درکار نہ ہی. تینوں دنیا تے کوئی سون بھیجے تو کوئی راتاں نو سون واسطے دنیا تے آئے. حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ نو اپنی جوانی چ نا گھوڑ سواری دا بڑا شوق سی. آپ نے ہر ویلے گھوڑے تے بیٹھ کے تے سواری کرنا لطف لینے. ایک بابا ملیا تے کہنے لگا تو کوئی گھوڑ سواری کرن دنیا تے آئے ہیں اس کام لئی آئے ہیں؟ آپ نے فرمایا بابا جی میں قادر لئی آیا. فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ تے انسان تے جنات نو پیدا اپنی عبادت واسطے کیتے. او دن تو بعد حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ نے زندگی دی ایک رات بھی پھر سو کے نہ گزاری، سو کے نہ گزاری. نوجوانوں اس جاگن دے فائدے میں عرض کرنے نے سو کے پھر رات نہیں گزاری. پھر او بھی ویلا آیا کسی نے حضرت ابراہیم بن ادم نے عرض کیتی لاجپال میرا دل کردا میں رات جاگاں او دی بارگاہ چ قیام کراں تے کوئی نسخہ دیو میں کیویں رات جاگاں. آپ نے ارشاد فرمایا دن نو او دی نافرمانی نہ کریا کر تے جڑا دن نو او دے گناہ تے نافرمانیاں کرے وہ رات نو اپنے بارگاہ چ کھلون دی اجازت تے نہیں نہ انہوں دیندا. آپ نے فرمایا رات نو جاگنا ایک انعام تے اعزاز ہے. اے گناہگاراں تے عاصیاں نو نہیں دتا جاندا، اے مقربین نو دتا جاندا ہے، اے اپنے نو اعزاز دتا جاندا ہے. آپ نے فرمایا دنے او دے گناہ نہ کریا کر پھر او تینو رات نو اپنی بارگاہ چ کھلوون دا انعام عطا کرے گا، اپنی بارگاہ چ تینو گریہ زاری کرن دی توفیق عطا کرے گا. عارف گڑی میں عذاب رحمت اللہ علیہ فرماتے ہیں راتی کتاں بھائی راتی کتاں تے میں راتی تم آوی راتی تانا لاواں ایک تند جائے کبلڑی رہ گئی مت مالک مول نہ پا. مائیاں وڈیریاں چرخا کت دیاں سن. میاں صاحب مثال کی دیندے نے فرماتے نے راتی کتاں تے راتی تماں تے راتی تانا لاواں. عبادت نو چرخا کتن دی مثال دے دیتی. فرماتے نے راتی کتاں راتی تماں راتی تانا لاواں ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. فرماتے نے ساری رات جا کے جے اکھ لگ گئی تے خورے اوہی ویلا ہوئے او دے قرب دا تے جے ایک تند کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. کون ہے دے والی بھی جاگ دے. سنو میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا او دے تے خدا رحم کرے جڑا رات نو اٹھے پھر وضو کرے نماز پڑھے تے اپنی بیوی نو جگاوے. حضور نے فرمایا جے او دی بیوی دا جاگن نو دل نہ کرے تے اپنی بیوی دے منہ تے چھٹے مارے انہوں جگا کے آکھے اٹھ. پھر حضور نے فرمایا رحم کرے رب اس بیوی اتے بھی جڑی آپ اٹھے وضو کرے پھر رات نو اٹھ کے تہجد دی نماز پڑھے اپنے پروردگار دی بارگاہ چ گریہ زاری کرے پھر اپنے شوہر نو اٹھاوے تے شوہر دا اٹھن نو جی نہ کرے تے او دے چہرے تے پانی دے چھٹے مارے. اے تے ہو گیا میرے نبی دے فرمان دا مفہوم. پر کیوں اٹھاوے وجہ کی ہے یار؟ اے دنیا وچ زندہ ماسی تے ایک کیڑا اگ وچ سڑدا ہوے تے ساڈے تو ویکھیا نہیں جاندا. ایمانداری نہ دس قیامت نو اپنی بیوی بچیاں نو دوزخ دی اگ وچ سڑدا کیویں ویکھے گا؟ نہیں نہ ویکھیا جانا. تے جے نہیں ویکھیا جانا پھر اج اپنی اولاد نو مسجد وچ لے کے آ. اج انہاں نو نماز دا عادی بنا. اپنے مصلی تے انہاں نو اپنے نال کھڑا کر. گرامی قدر حضرات میں کیوں چاہنا کہ میری ملت دا نوجوان مصلی تے کھلوے. علامہ اقبال نے فرمایا سی عطار ہو رومی ہو رازی ہو غزالی ہو کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی. اقبال نے فرمایا جن نے بھی مرتبہ تے مقام پایا انہیں رات نو جاگ کے پایا. سون والیاں دے نصیب سو جاندے نے اور راتاں نو جڑے اٹھ کے اپنے پروردگار دی بارگاہ چ اٹھ کے قیام تے رکوع کر دے نا اوہی لوگ نے جڑے قرب الہی پا جاندے نے.
گرامی قدر اج دا نوجوان میں جدو راتوں پروگرام تو واپس آواں میں ویکھنا بھی رات ڈل جاندی ہے ہفتے دی رات نوجوان سڑکاں تے کھلو کے کرکٹ کھیلدے آندے نے اج میں ویکھنا اج دا نوجوان چوکاں چ کھلو کے رات جاگ لیندا اج دا نوجوان فیکٹری جو اوور ٹائم لگانا پہ جے رات نیند نہیں آندی کاروبار چ گھاٹا پہ جائے ساری رات نیند نہیں آندی جسم وچ درد آوے ساری رات نیند نہیں آندی تے گھر وچ مہمان آ جان ساری رات گپا مار کے گزار دیندے نے اج دا نوجوان جدو جاگ پہ آوے تے جاگ لیندا ہے اللہ فرماندا بندیا یاراں لئی بھی جاگ لینا ہے کاروبار لئی بھی جاگ لینا ہے بیماری لئی بھی جاگ لینا ہے اپنے تے بیگانیاں لئی بھی جاگ لینا ہے اللہ فرماندا بندیا سارے جگ لئی جاگ لینا ہے کتے رب لئی بھی جاگ لیا کر نوجوانوں اے میٹرک دا رزلٹ آیا جڑے بچیاں نے پوزیشن لئیاں لوگاں نے انٹرویو کر کے پوچھیا کتنی دیر پڑھتے رہے ہو انہاں بچے آکھے ساری رات اسی جاگ کے پڑھتے رہے ہیں پھر کامیابی ملی اے میری ملت یا نوجوانا تو وکیل بنا لی راتا جا کے پڑھ لینا تو انجینئر بنا لی راتا جا کے پڑھ لینا سی ایس ایس کرنا واسطے راتا جا کے پڑھ لینا پی ایچ ڈی کرنا واسطے راتا جا کے پڑھ لینا تو وکیل بنا لی راتا جاگ لینا ڈی پی او ڈی سی او بننا واسطے راتا جاگ لینا تے ولی بنا لی راتا کیوں نہیں جاگدا او کوئی چھوٹی ڈگری ہے ہر کام لی رات جاگ لینا تے ولی بنن واسطے متقی بنن واسطے رات نہیں جاگ سکدا اوور ٹائم لگانا ہوئے تے رات نیند نہیں آؤں پھر کی وجہ ہے تینوں مسلح تے نیند کیوں آ جاندی ہے پتہ چلیا تینوں اجے قرب نہیں ملیا قرب نہیں ملیا کاش رب تینوں جگراتے دی توفیق دے دے میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے عشق وچ محبوب راتاں نوں مل دے نے اور میں اکثر جملہ بولنا کہ عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتاں نوں مل دے نے اور میرے جملے تے شب معراج گواہ کہ محبوب راتاں نوں مل دے نے محبوب راتاں نوں مل دے نے میرے جملے تے معراج دی شب گواہ محبوب راتاں نوں مل دے نے تائیوں تے رب نے فرمایا سینہ تم ولا نوم اللہ فرماتا نہ مینوں نیند آندی ہے نہ مینوں اونگ آندی ہے کیوں جاگ نبی پاک نے فرمایا اصل وجہ اے وے کہ ساری رات وچ ایک گھڑی اس طرح دی ہوندی ہے کہ اس گھڑی جدو بندہ رب کولوں منگدا ہے رب انہوں ضرور عطا کر دیندا ہے او جڑے اللہ والے سانو اس رمض نو سمجھ گئے پھر ساری رات ہی جاگے او ساری رات ہی جاگے ہن سانو جگراتا کیوں نہیں آوندا اس واسطے کہ نبی کریم علیہ السلام تے آپ دے اصحاب تے اولیاء عشاء دی نماز پڑھدیاں فوراً سو جاندے سن پچھلی راتی اٹھ پیندے سن آج دے نوجوان دا معاملہ ہو گیا الٹ او پہلی رات عشاء تو بعد تے موبائل تے فیس بک واٹس ایپ تے جدو ہوندا نا اٹھن تے جاگن دا ویلا ادو سو جاندا ہے جدو جاگن دا ویلا آندا ہے ادو سو جاندا ہے اور جدو پچھلی رات رب میرے نبی نے فرمایا کہ آسمان دنیا تے نزول فرما کے نا تے اللہ فرماتا ہے کوئی منگن والا میں انہوں عطا کراں ہے کوئی میرے کو اولاد رزق منگن والا میں انہوں عطا کراں اس ویلے تو سو جانا ہے سویرے اٹھ کے تو کہنا مولوی صاحب قاری صاحب پیر صاحب تعویذ لکھ دو میری کمائی چ برکت کوئی نہیں بھائی جدو برکت ونڈی جا رہی سی ادو تے تو ستا سیں ادو تے تو سو گیا سیں جدو برکت تقسیم کی جا رہی سی لہذا عشاء دی نماز پڑھیا کرو با جماعت فوراً لیٹ جاؤ تے جدو ہوئے نا ادھی رات ڈھلے جدو رات ڈلے
عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے جنہ حل سویلے جتے یہ جڑے زمیندار جڑے کسان جڑے بزرگ نے میری گل سمجھن گے جنہ حل اس ویلے جتے او حالین پکے تمہیں اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تکے. وہ جدو بابے حل چلاندے سن نا زمیندار کردے سن تے او شہری ویلے اٹھ کے کھیتا چلے جاندے سن ٹھنڈے ٹھنڈے جا کے حل چلا آئیے تے جیڑا حالی جیڑا کسان جیڑا زمیندار صبح پہلے اٹھدا سی نا انہوں لوگ کہندے ہوندے سن اے بڑا پکا حالی ہے اے سویرے جلدی اٹھ پیندا ہے اے جلدی جلدی دھوپ نکلن تو پہلے پہلے کام مکا کے گھر آ جاندا ہے. تے میاں صاحب فرماتے نے مثال عبادت نال دے رہے آپ فرماتے نے جنہ حل سویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشا متے جگ تماشا تکے. تمہیں اٹھ تے اٹھ کے تے عبادت دی حل چلا اٹھ کے تے سجدیاں دی حل چلا اٹھو دی بارگاہ چ جھک جا. اللہ رضا فرماتا شکوے کرنا والے شکوے کرنا والے کہ تیرے دل وچ سکون کوئی نہیں تیرے کاروبار وچ برکت کوئی نہیں اگر تیرے گھر دے اندر لڑائی جھگڑا فساد ہے اللہ فرماتا بندیا ادھی راتی ویلے اٹھ کے میری بارگاہ چ جھکیا کر کہ آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی الاعلی آکھیا کر میرے اعمال کا ویکھ لے میں نیواں تو عظیم ہے میں نیواں تو اعلی ہے میں نیواں تو اونچا ہے. فرمایا راتی اٹھ کے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا. جڑے رات نو دی بارگاہ دے فقیر بندے نے او سویرے اٹھ کے زمانے دے شہنشاہ بن جاندے نے. اللہ فرماتا ہے میری بارگاہ چ جھکیا کر پھر جویں میں کہنا اوویں تو کری جا پھر جویں تو آکھے گا اوویں میں کری جاواں جویں میں کہنا ہوے غوث پاک رضی اللہ تعالی عنہ نا آپ دے زمانے چ ایک بادشاہ سی جدا نام سی شاہ سنجد ایک ملک سی جدا نام سی نیم روز انہیں حضرت غوث پاک نو عرض کیتی میرا دل کردا آ جڑا میرا ملک ہے نا نیم روز اے میں تہانوں دے دیواں. غوث پاک نے لکھ کے پتہ کی بھیجا آپ نے فرمایا اس دن میرا دل تیرے دل وانگو ہو جانا ہے جس دن میرے دل وچ نیم روز ملک دی بادشاہت دا تھوڑا جا خیال بھی آ گیا. آپ نے فرمایا جیڑی رب نے بادشاہی مینوں دتی ہے نا مینوں دتی ہے آپ نے فرمایا او بادشاہی دے سامنے ایک جوں دے دانے دے بدلے بھی میں تیری بادشاہی نہ خریداں. بادشاہ نے پوچھا جی تھانوں کیڑی بادشاہی ملی ہے فرمایا راتی میں رب نہ مصلی تے گلاں کرنا. جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ. فرمایا جیڑی بادشاہی مینوں مل گئی ہے میں تے ایک جوں دے دانے دے بدلے تیری بادشاہی نہ خریداں. مینوں رب نے راتی اٹھ کے عبادت دی توفیق والی بادشاہی عطا کیتی ہے. جنوں بھی مقام ملے انہوں راتاں جاگ کے ملیا اللہ دی بارگاہ چ قیام کر کے ملیا. نوجوانوں رات نو جلدی سوون دی عادت ڈالو کہ عشاء با جماعت پڑھیے تے پچھلے ٹائم اٹھ کے یہ خیال کریا کرو رات دا پچھلا پیرے تے اس ویلے میری رب نہ گل ہو سکتی ہے آ ویلا کہ میری رب نہ گل ہو سکتی ہے. مینوں قسم رب کعبہ دی او جڑے او دی بارگاہ چدی رات ویلے اٹھ کے روندے نے نا جے کدے انسان انہاں دی گریہ زاری سن لوے تے انسان دے دناں دا سکون ختم ہو جاوے. جے رات دی انہاں دی گریہ زاری ویکھ لوے انسان نو دن سکون نہ ملے اور رات نو لاش دی طرح بستر تے نہیں پے رہندے
نا نا آ میں دسا اور راتاں کیویں گزار دے حضرت سیدنا صدیق اکبر راتی قرآن پہ پڑھ دینا آپ بڑی آستہ آواز نہ پڑھ دینے کسی نے پوچھا ہے نبی پاک گزرے آپ نے فرمایا صدیق ایڈا ہولے ہولے کیوں پیا پڑھنا ہے عرض کی تھی کملی والے جنوں سنانا ہے وہ پیا سندا او پیا سندا جنوں سنانا ہے اگے گئے عمر فاروق قرآن پڑھ دینا ہے ایڈا اچا قرآن پڑھ دے پورے محلے چ آواز جا رہی ہے میرے آقا فرمایا عمر ایڈا اچا کیوں پڑھنا ہے عرض کی تھی کملی والے لوگوں نے کہنا تسی بھی اٹھ کے پڑھو تسی بھی اٹھ کے پڑھو جب عثمان غنی دی واری آئی حضرت عثمان غنی دی بیوی فرماندیاں نے ساری رات ایک پورا قرآن عثمان غنی پڑھ جاندے تے جدوں مولا علی دی واری آئی کتے نے پوچھیا علی اینی عبادت کرنا ہے کدی رب ویکھیا جی دی عبادت کرنا ہے فرمایا میں اس رب دی کدے عبادت کیتی نہیں جیڑا مینوں نظر ہی نہ آیا وے آپ نے فرمایا میں علی ایک سجدہ کر لینا دوجا کدے کیتا ہی نہیں جب تک رب دی زیارت نہ کر وعبد ربک حتی یأتیک الیقین آ نبی دے یاراں دا حال ہے تھوڑا ہولا بولو باہر آواز نہ جاوے اے لاہوریہ نے کی آکھن گیا سی صاحب ساڈے لاہور تے تسی بندے نو کھلون نہیں دیندے تے اپنے شہر والے تواڈے کولوں بولدے ہی نہیں اچا بولو سبحان اللہ آکھو گیا سی صاحب اج کیڑے پینڈے پا لے اج کیڑا موضوع سنا رہے ہو پر یقین کرو نوجوانوں اے میرا درد دل ہے میرے تے تواڈے سیالکوٹ دے کلندر لاہور دے درویش نے آکھیا سی علامہ اقبال نے فرمایا سی یا رب دل مسلم کو وہ زندہ تمنا دے یا رب دل مسلم کو وہ زندہ تمنا دے جو روح کو گرما دے جو قلب کو تڑپا دے میں چاہنا میرے نوجوانوں او والی راتاں دی تے او سجدیاں دا سکون مل جائے اللہ نے اپنے یارہ محبوب دے یاراں دی پتہ کی نشانی قرآن چ دتی ہے رب نے فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود اللہ فرماندا انہاں دے چہریاں تے سجدیاں دے نشان ہوندے نے سجدیاں نشان کی ایک تے محراب بھی تے ایک فرمایا کہ انہاں دے چہرے پیلے ہو جاندے نے راتاں جاگ جا کے زرد ہو جاندے نے کیونکہ جنوں عشق لگ جائے نا اودیاں تین نشانیاں ہوندیاں نے رنگ زرد آہ سرد چشمے تر جنوں عشق لگ جائے او دا رنگ زرد ہو جاندا ہے او جدوں بولدا ہے آہ سرد ہوکے مار کے بولدا ہے ٹھنڈے ہوکے بھردا ہے پھر چشمے تر اونوں جدوں ویکھو اودیاں اکھاں چ پانی ویکھو گے اونوں روندا ہی ویکھو گے او روندا ہی ویکھو گے گرامی قدر حضرات اے تے ہو گئے نا نبی دے یاراں دی تے نبی دی گل راتاں جاگن والیاں دی میں عرض کیتا مقرب جیڑا بھی بنیا ہے او راتاں جاگ کے بنیا ہے تے جیڑا راتاں جاگدا ہے او ہی مقرب ہوندا ہے اونج تے چور بھی جاگدا ہے اونج تے بیمار بھی جاگدا ہے اونج تے پہرے دار بھی جاگدا ہے حضرت میاں پیر وارث شاہ رحمت اللہ علیہ فرمایا رے رات دا جگنا بہت اوکھا ایک جاگ دا خاص بیمار راتی ایک جاگ دا چور سن خاطر دوجا جاگ دا پہرے دار راتی ایک جاگ دا عشق دی مرض والا دوجا جاگ دا یار دا یار راتی وارث شامیاں سب سو بندے ایک جاگ دا پروردگار راتی جاگن تے بڑے جاگ دینا
اللہ فرماندا کدے میرے لیے جاگ، میرے لیے جاگ، میرا وعدہ نہ کہ میں رات نو ملنا. بھائی محبوب نے ویلا دیتا ہوئے کہ میں رات نو ملنا تے نیند تے نہیں نہ آندی، پھر تے اللہ فرماندا میں ملدا ہی رات نو ہاں. اچھا تے بولو یار سبحان اللہ. اللہ فرماندا میں ملدا ہی رات نو، پھر تینوں کیویں نیند آندی؟ فرماندا سینہ توں ولا نوم، میں نہیں سوندا، میں نہیں سوندا، میں تے تیرے قریب آ جانا رات نو تے میں کہنا مانگ مانگ میں دیواں. بادشاہ نے نہ سردیاں دی رات کھڑکی کھولی، انہیں کھڑکی کھول کے باہر سڑک دا نظارہ لیا تے دھوند بھی ہے تے سردی بھی ہے، خنکی شام دے اندر سردی. اچانک دی نگاہ اٹھی تے انہیں ویکھیا کھڑکی وچوں کہ باہر ایک درویش پھٹیا پرانا کمبل لے کے نہ تے ادھا کمبل انہیں سڑک تے بچھایا فٹ پاتھ تے ادھا اوپر لے کے لیٹ رہا. بادشاہ نو خیال آیا کہ میں بادشاہ میں محملی بستر چ لیٹ رہا، میں ہیٹر والے گرم کمرے چ مینوں پھر بھی سردی لگ رہی. ایدا کی بنیا ہوئے گا؟ صبح ہوئی نا تے بادشاہ نے ایک فوجی نو بھیجیا گیا، او درویش نو ذرا سڑک تو اٹھا کے لے گیا. درویش جدو بادشاہ دے دربار وچ آیا نا، جدو بادشاہاں دے دربار وچ جائیے نا، حضرت بایزید بستامی دا جدو انتقال ہویا نا تے کسے خواب وچ ویکھ کے پوچھا رب دی بارگاہ وچ پہنچے تے کی بنی؟ آپ فرماندے نے اللہ نے مینوں پوچھا سی بایزید کی لے کے آیا عمل کی لے کے آیا؟ تے آپ فرماندے نے میں رب نو آکھیا سی یا اللہ بادشاہ اے نہیں پوچھدے کی لے کے آیا، بادشاہ پوچھدے نے کی لین آیا، کی لین آیا. بادشاہ دے دربار چ درویش آیا، پر دنیا دار بادشاہاں دے بوئے تے جدو درویش آواں تے او لین نہیں آندے. بادشاہ نے پوچھا درویش رات کیویں گزری؟ ہن بادشاہ دا یہ نفس مضبوط ہو رہا سی کہ میرا نفس اج خوش ہوئے گا کہ اے رات ٹھٹھر کے گزاری تے میں وقت دا بادشاہ، میں رات گرم کمرے چ گزاری، محملی بستر چ گزاری. پر فقیر نے تے بادشاہ دا نا مان ہی توڑ کے رکھ دیتا. بادشاہ نے پوچھا بابا رات کیویں گزری؟ تے بادشاہ ہنس کے کہنے لگا بادشاہ، درویش کہنے لگا بادشاہ ادھی تیرے ورگی گزر گئی، ادھی تیرے نالوں چنگی گزر گئی. نہ بولو سبحان اللہ، گھر جا کے ضرور بولے آج ہے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے. بادشاہ کہنے لگا تو درویشا سڑک سے کمبل پھٹیا پرانا لے کے گزاری، میں محملی بستر وچ گزاری، تو تے میرے برگی نہیں گزار سکدا، میرے نالو چنگی کیویں گزاری آئی؟ درویش کہنے لگا بادشاہ جدو عشاء دی نماز پڑھی تو اپنے محل دے اندر لیٹ گیا تے میں سڑک دے کنارے لیٹ گیا، تیری بھی اکھ لگ گئی میری بھی اکھ لگ گئی، مینوں ستیا نہیں پتا کہ میں سڑک دے کنارے ستا وا تے تینوں ستیا نہیں پتا میں محل وچ ستا وا. جدوں ادھی رات گزر گئی تو ستا رہ گیا، میں اٹھ کے اللہ اللہ کرن لگ پیا. بادشاہ جڑی ستیاں گزر گئی او تیرے جئی گزر گئی، جڑی اودی یاد وچ گزر گئی تیرے نالوں چنگی گزر گئی. سبحان اللہ. جنہاں نو آ لذت مل جائے نا انہاں نو پھر گرم بسترے چ لذت کوئی نہیں ملتی. پھر تتجافا جنوبہم عن المضاجع، پھر انہاں دا اپنی کروٹ بستر نو لگاون نو دل نہیں کردا. انہاں نو پتہ لذت مسلے تے، انہاں نو لطف ہی اوتھے جا کے مل جائے. تائیوں سیدہ زہرا پاک ساری رات ایک سجدے چ گزار دیا سن. اے راتاں گزارن دا بھی اپنا اپنا ڈھنگ ہے. کسے دی رات سجدیاں وچ گزردی ہے، کسے دی رات ایک سجدے چ گزردی ہے، تے کئیاں دیاں راتاں انج رب دی رات مک جاندی انہاں دا سجدہ ہی نہیں مکدا. سیدہ زہرا پاک ہونا چ سانا ساری رات سجدے چ گزارنے، تے سویرے اٹھ کے کہنا ایڈی چھوٹی رات بنائی جے. جڑے اللہ والے جنہاں تے بارے میں پڑھیا نا او تے سارا دن پریشان تے دکھی رہندے سن.
پوچھنا کیوں دکھی ہو؟ فرمانا دن لمبا رات چھوٹی ہے، دن گزرتا ہی نہیں، کدوں رات ہوئے مالک نہ گلا کریے۔ وہ دنے پریشان رہندے سن، کدوں رات ہوئے تے مالک نہ گلا کریے، جلدی رات ہو جائے۔ وہ دنے پریشان رہندے سن تے رات نو بڑے خوش رہنا کہ مالک نہ گلا ہونیاں۔ سیدہ زہرا پاک نے عرض کرنی ایڈی چھوٹی رات، لمبی جی رات بناؤ، رج کے سجدہ تے کریے۔ تے مدینے دی عورتاں آ کے کہہ لگی سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندیاں؟ تے فرماندیاں رات لمبی کدوں ہے؟ اج تے میں اکو واری سبحان ربی الاعلی لذت نہ پڑھیا تے رات مک گئی۔ فرماندیاں میرا تے جی کردا ہے کدے ازل تو لے کے ابد تک ایک ہی رات بن جائے، میں وہ ساری رات اکو سجدے چ گزار دیواں۔ جنہاں نو دی بارگاہ چ سجدیاں دا لطف میسر آ جائے۔ حضرت ربیع بن خثیم رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں حضرت خواجہ اویس کرنی نو ملن گیا، خواجہ ویسے کرنی نو ملن گیا، فجر دی نماز دا ویلا سی۔ آپ فرماندے نے فجر دی نماز پہ پڑھ دے سن، میں سوچیا چلو فجر پڑھ دے پھر گل کرنے ہاں، پر فجر پڑھی تے بابا جی تسبیح پکڑ کے بیٹھ گئے۔ سورج طلوع ہویا تے نفل شروع ہو گئے، زور تک نفل ہی پڑھ دے رہے۔ زور دی نماز پڑھی تے پھر نفل پڑھن لگ پے، میں سوچیا چلو اثر پڑھ کے گل کرنے ہاں، اثر پڑھی تے پھر تسبیح پکڑ کے بیٹھ گئے۔ مغرب تک تسبیح جاری رہی، مغرب پڑھی تے فرماندے نے پھر نفل دی نیت کر لئی، عشاء تک نفل پڑھ دے رہے۔ سوچا چلو عشاء پڑھ کے لیٹن گے پھر گل کراں گا، عشاء پڑھ کے پھر نفل پڑھن لگ پے۔ فرماندے نے صبح تہجد پڑھی، پھر فجر پڑھی، فجر پڑھ کے پھر تسبیح پکڑ کے بیٹھ گئے۔ میں ہن سوچا گل کدوں کراں؟ فرماندے نے جدوں اشراق پڑھی نا تے ستے اس طرح بیٹھے بیٹھے اکھ لگ گئی، اس طرح جھٹکا لگیا کہ اپنے آپ نو فرماندے نے اینا نہ سویا کر، اینا نہ سویا کر، قبر چ جا کے سونا ہی، اتھے قیامت تک ستا ہی رہے گا، قبر چ جا کے سو لئی، اینا نہ سویا کر۔ وہ جنہوں نے جگراتے دی لذت مل جاوے، وہ جڑے اپنے مالک نہ راتاں نو گلا کرن، پھر انہاں دا ساؤں نو کدو جی کر دے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بھی فرمایا، ایتھے بابا فرید نے بھی آکھیا اٹھ فریدا ستیا، اٹھ فریدا ستیا، تے جھاڑو دے مسیت، تو ستا او جاگدا تیری ڈاڈے نال پریت۔ جے قرب رب پانا ہے پھر جاگنا پوے گا، پھر ستیاں رات گزار کے مالک دا قرب نہیں مل سکدا۔ جے او دا قرب لینا ہے تے رات نو پچھلے پہر اٹھیا کرو تے دعاواں کریا کرو، ربا سانو دنیا دیاں خوشیاں تے ہاسے دے، پر رات دے پچھلے پیر دا اپنی بارگاہ دا رونا نصیب فرما۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا اللہ حاضری قبول فرمائے۔ اللہ سانو اپنی یاد چ راتاں نو اٹھ کے اتھرو بہامن دی توفیق عنایت فرمائے تے سجدیاں دا لطف عطا فرمائے۔ آمین۔ واخر دعوانا الحمدللہ رب العالمین۔